إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم وقال النبي صلى الله عليه وسلم من سب أصحابي فعليه لعنة الله والملائكة والناس أجمعين وقال النبي صلى الله عليه وسلم إذا رأيتم الذين يسبون أصحابي فقولوا لعنة الله على شركم جڑے آ بیٹھے نیو لا بیٹھے جڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے چھری پھیر محبتہ ساریاں تے او کملی والے تو فدا بیٹھے روم چین فارس ابد چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے مسروری اونا ہور کی لینا خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے
اسلام کی عظمت کے منارے ہیں صحابہ، اسلام ہے دریا اور کنارے ہیں صحابہ، آقا ہے چاند اور تارے ہیں صحابہ، اللہ کی رحمت کے فوارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ اس قوم کو ذرا بیدار تو ہو لینے دو، یہ قوم پکارے گی ہمارے ہیں صحابہ، رضوان اللہ علیہم اجمعین۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثناء، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، ایکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے، جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ تساں احباب نے میرے تو قبل مفتی جماعت، میرے بڑے ہی پیارے عزیز اور میرے قابل قدر حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر حافظہ اللہ بڑے ہی اچھے انداز کے اندر عظمت صحابہ رضوان اللہ علیہم اجمعین بیان کر رہے سن۔ اللہ تعالیٰ اونا دا بیان کرنا، تساں احباب دا سننا اللہ اپنی بارگاہ قبول کر لیں۔ تو میں بات کرنا چاہنا کہ اس مال کے حقیقی نے سانو ساریاں نو شدت دی گرمی دے اندر قرآن و حدیث دے سنن سنان واسطے جمع فرمایا ہے، اور یقیناً گرمی ساڈے ساریاں دی جہنم کولو آزادی دا سبب اور ذریعہ بنے۔ تو تسی احباب تشریف لے آئے، اللہ تھوڑا آنا، میرا آ کے سنانا، تھوڑا سننا اللہ قبول کر لے تے اللہ لائٹ لائے، کیونکہ اے جڑا جنریٹر ہے نا تھوڑا نیری سر پیڑ ہے، یا یہ تقریر کرے گا یا میں کراں گا، کیونکہ ایڈی نیڑے جنریٹر رکھ کے اتنے رکھ کے چلانا، یہ بھی تقریر جنریٹر ہی کرنی ہے۔ تو میں بات کرنا چاہنا صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین، جیڑا انسان انہاں دی شان دے اندر تنقیس کردا ہے، انہاں دی شان دے اندر جرا کردا ہے، یا کوئی انہاں دے بارے دے اندر بکواس کردا ہے، وہ اپنے ایمان دا فکر کرے۔ پیغمبر دے ادنا جے صحابی تے بھی تنقیس کرنا کفر ہے، اور حضرت امام ابو زرع رحمت اللہ علیہ فرماتے نے وہ بندہ زندیق ہے، اور امام حسن بصری رحمت اللہ علیہ فرماتے نے جس انسان دے دل کے اندر صحابہ دا ادب احترام موجود ہے، اور وہ انسان گناہگار ہے، دنیا تو چلا جاتا ہے،
لیکن وہ اپنے دل کے اندر صحابہ دی محبت اور عقیدت لے کے مر گیا. قیامت نو اللہ دے گناہاں نو درگزر کر کے اس بندے نو جنت عطا کر دے. ایک بندہ صحابہ دا بغض لے کے ٹر گیا تے لمیاں لمیاں نمازاں تے بڑے بڑے حج تے عمرے کر کے گیا. قیامت نو انہیں اللہ دی عدالت چ اودیاں نمازاں تے اودے حج کم نہیں آؤن گے اگر اودے دل چ صحابہ دا بغض. صحابہ دی عظمت شان بیان کرنا ایک عین ایمان ہے، صرف ایمان نہیں. اور صحابہ ساری شان بیان کرن دے محتاج بھی نہیں. نالے بھی گل سن لو کہ حضرت قاری اعظم صاحب بیان کرن، میں بیان کراں، مفتی صاحب بیان کرن، حافظ عمران صاحب، عمر فاروق صاحب بیان کرن، قاری صاحب بیان کرن. صحابہ دی عظمت اتنی بڑی ہے جنہوں صحابیت کا مرتبہ مل جائے اینے تو وڈی عظمت کائنات چ ہے ہی کوئی. جس طرح قیامت تک کوئی نواں نبی نہیں نہ ہونا، اس طرح قیامت تک کوئی صحابی بھی نہیں آ سکتا. کیونکہ صحابی کیا ہی انہوں جانتا ہے جنہیں ایمان دی حالت کے اندر آقا دے چہرے پر انوار کو دیکھیا ہوئے پھر ایمان دی حالت جی دنیا تو چلا جائے. اور نبی علیہ السلام دے چہرے نو ایمان دی حالت دیکھنا یہ کتنا بڑا عمل ہے. حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ فرماندے نے آقا کو حدیث میں اپنے کنا نہ سنی، ایک بندے نو عمرے نو مل جائے، عمرے نو دی عبادت ایک پلڑے چ میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے، یعنی عمرے نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتے. دیکھو کتنی بڑا اجر. اور پھر نبی علیہ السلام نے فرمایا طوبیٰ لمن رآنی، لوگوں خوشخبری دے دے اس انسان جنہیں ایمان دی حالت میں نو ویکھیا آدھی جنتی. طوبیٰ او رآ من رآنی، انہوں بھی خوشخبری دے دے جنہیں میرے ویکھن والے نو ویکھیا، یعنی جنت دی خوشخبری انہوں بھی دے دیو جنہیں میرے کس صحابی نو ویکھیا. ہن جنہیں ویکھ کے ایمان لے آندا ہے انہوں جنت دی ایک دفعہ خوشخبری، تے آپ نے فرمایا انہوں جنت دی 7 دفعہ خوشخبری ہے جنہیں منو بغیر ویکھن تو منے ہیں. ہن تہاں بغیر ویکھن تو ہی منے ہیں نا آقا نو، تھانوں جنت دی 7 دفعہ خوشخبری. اجے بھی تسی سبحان اللہ نہ آکھو تے پھر میں تھانوں کی آکھاں. سبحان اللہ. تسی تیج ستے ہو، گرمی جی ٹھنڈے بڑے ہو یارا، جنریٹر کی پرا نہیں جاتا تھوڑا جہا یہ تھی نا. تو بہرحال آئیے ذرا غور کیجئے، توجہ میرے وال. جنت دی 7 دفعہ خوشخبری ملی. اور حضرت عبداللہ بن عمر قید رضی اللہ تعالی عنہ ماں آندے نے تھوڑی پوری زندگی دے اعمال ایک پلڑے تے صحابی دا تھوڑی دیر واسطے نبی دی صحبت بیٹھنا ایک پلڑے. پھر آقا فرماندے نے تھوڑا ایک صحابی دا ایک مٹھ جو اللہ دے راج دینا ایک پلڑے تے تھوڑا اس پہاڑ دے برابر سونا خرچ کرنا ایک پلڑے. دیکھو صحابہ دی عظمت اور شان اور مقام. آج انہاں صحابہ دے اتے جرا کیتی جاتی وہ جی ایسرا سن نہیں. قرآن نے جدو اعلان کر دیتا ہے بھئی اسی انہاں دے دلاں دے تقوی دا امتحان لیا ہے. پھر اللہ نے رزلٹ دا اور وہ امتحان لیا تے کیڑے مدرسے پڑھ دے رہے پیغمبر دے صحابہ. فرمایا ان اول بیت وسع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. انہاں صحابہ دا مدرسہ بیت اللہ، انہاں دا معلم تے مدرس کون ہے؟ فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ.
انہاں دا معلم تے مدرس محمد الرسول اللہ جی کہہ جو صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دا معلم تے مدرس محمد الرسول اللہ انہاں دا نصاب او محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے کنہ دے وچوں ان پڑھا دے وچوں آئے امیہ دے وچوں میرے پیغمبر علیہ السلام دنیا تے جلوہ گر ہوئے آئیے ذرا غور کیجئے آئے امیہ جو خود بھی امی نے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل کتے حدیث دے الفاظ نے حرزل للأمیین آپ امیہ دے نگہبان بن کے آئے امیوں نو کیا جاندا ہے امی دا عام مانا جیرا ان پاڑے لیکن جدو امی دی نسبت آمینہ دے لال ول ہوئے گی پھر اے نہیں کہنا ان پڑھ نبی نہیں بلکہ امیوں نو کیا جاندا ہے جیڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے ڈائریکٹ رب رحمان کولو پڑھیا ہوئے انہوں امی کیا جاندا ہے مائیکل ہارٹ ایک گزرے ہے عیسائی رائٹر ہے انہیں کتاب لکھی دنیا کے 100 عظیم انسان او دے فرنٹ ٹائٹل دے اتے نام لکھ دا تے آمینہ دے لال دا لکھ دا پوچھن والا پوچھ دا تو تے عیسائی ہے تے مسلمانہ دے نبی دا نام لکھے آئی کہ سب تو بڑا نبی پوری انسانیت دے اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے انہیں کو جڑا جواب دیتا ہے سونے دے پانی نہ لکھن دے قابل ہے یہ آندہ میں پوری دنیا دے 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے کسے دے 10 استاد نے کسے دے 5 استاد کسے دے 15 کسے دے 20 دنیا چی کوئی شخصیت محمد دی ذات ہے جدا زمین دی دھرتی تے اللہ نے استاد بنایا ہی کوئی نہیں بلکہ انہوں پوری کائنات دا استاد بنا کے بھیجے آئے آقا فرماندے نے انما انا بعثت معلما دنیا دے لوگوں میں پوری کائنات دا معلم بنا کے بھیجیا گیا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ آئے کہ ناچوان پڑھان دے وچو شیخ القرآن منو کیڑے ویلے یاد آئے اللہ بابا جی دی قبر تے کروڑا رحمتہ نازل فرماؤ جی کرو آندے نے مکے چن چڑھیا جگ لو ہوئی مکے چند چڑھیا جگ لو ہوئی سونا کالی کفر دی رات مکان آیا راؤ پلیاں جاندیاں رائیاں نو گلی باغ بہشت وخان آیا پھسے ہوئے سن جڑے وچ گناہاں دی دل مشفق باؤں پھڑ بنے لاں آیا آؤ دیو مبارکہ سانو لوگو ساڑھے سترے نصیب جگاں آیا کون جناب پھر کہہ دیو نصاب کیڑا ہے کتاب اللہ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ یعنی معلم کون ہے محمد الرسول اللہ نصاب انہاں دا کتاب اللہ مدرسہ انہاں دا بیت اللہ امتحان لین والا امتحان اللہ تے رزلٹ انہاں دا رضی اللہ ڈگری انہاں دی حزب اللہ جیڑا نہیں مندہ او پکا لانا پکا لانا دلہ یادہ نہیں جی وہ فیل ہو گئے قرآن آتا ہے پاس ہوئے اولئیکا علی ھدی من ربہم واولئیکا ھم المفلحون سارے
سارے ہی ہدایت نے، سارے ہی کامیاب نے. اولئک من الصالحین، سارے ہی نیک نے. اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون. انہاں صحابہ دے اتے اللہ دیاں رحمتاں نے، سارے ہدایت یافتہ نے. اولئک هم المؤمنون حقا، یہ سارے پکے مومن نے. اولئک هم الفائزون، اولئک هم الراشدون، اولئک هم الصادقون، اولئک هم الصدیقون، اولئک سیرحمهم اللہ، اولئک حزب اللہ، الا ان حزب اللہ هم المفلحون، اولئک هم المتقون، اولئک سیرحمهم اللہ. قرآن تے اتنا شانے سے آبا جی مکدہ ہی نہیں، بولتے نہیں مک سکتے، یہ نہیں مکدہ. پورا شان قرآن جڑا نبی دے صحابہ دی عظمت نہ کرے اور پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین. آئیے ذرا غور کیجئے، جڑے میرے پیغمبر مفتی صاحب تذکرہ کر رہے سن، جڑے پیغمبر دے کول بہ کے پڑھ دے رہے، کیوں نہ میں کہہ دیاں شاگردی جنہاں نے پیارے دی کی تھی. ترجمہ ہو جائے، وہ بول دے نہیں یار. شاگردی جنہاں نے پیارے دی کی تھی، عمر ساری اندر نظارے تے بیتی، اشارے تے بیتی، دوارے تے بیتی. میرے نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی، او لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی، او دناں دے ساتھی، او راتاں دے ساتھی، او مزاراں دے ساتھی، بازاراں دے ساتھی. جنہاں میرے نبی دے صحابہ نو مندہ بلا سی، قسم خدا دی جہنم نو جاسی. ایک قرآن ہے میرے پیغمبر دے یار رضی اللہ عنہم ورضوا عنہ. آؤ میں اگے چلا، میرے پیغمبر دے یاران دی یاری دا تذکرہ اللہ پاک دا قرآن پہ کردا ہے. اللہ فرماتے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین. میرے پیغمبر دے صحابہ توبہ کرنے والے، نبی دے صحابہ اللہ دیاں حمدہ بیان کرنے والے، نبی دے صحابہ اللہ دیاں عبادتاں کرنے والے، نبی دے صحابہ علیحدگی چ اللہ نہ گلاں کرنے والے، نبی دے صحابہ سجدے کرنے والے، نبی دے صحابہ رکوع کرنے والے، نبی دے صحابہ نیکی دی دعوت دینے والے، نبی دے صحابہ برائیاں تو منع کرنے والے. فرمایا وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ، انہاں مومناں نو خوشخبریاں دے دیو. تے مومن کون نے؟ قرآن کہندا ہے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا. جیڑے نبی دے یار نے انہاں دے کول جدوں اللہ دا ذکر کیتا جاندا ہے انہاں دے دل دہل جاندے نے، تے قرآن پڑھ کے انہاں نو سنایا جاندا ہے انہاں دا ایمان ود جاندا ہے. تبلیاں تے ایمان نہیں وددا، سرنگیاں تے ایمان نہیں وددا، ڈھولاں تے ایمان نہیں وددا، موسیقی تے قوالیاں تے ایمان نہیں وددا. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُهُ زَادَتْهُمْ ایمانا.
ਉਹਨਾਂ ਦਾ ਈਮਾਨ ਵੱਧਦਾ ਤੇ ਕੁਰਾਨ ਸੁਣ ਸੁਣ ਕੇ ਵੱਧਦਾ ਵਾ ਅਲਾ ਰੱਬਿਹਿਮ ਯਤਵੱਕਲੂਨ। ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਉਹਨਾਂ ਦਾ ਭਰੋਸਾ ਵੀ ਅੱਲਾਹ ਤੇ ਹੁੰਦਾ ਤੇ ਨਬੀ ਦੇ ਯਾਰ ਕੌਣ ਨੇ। ਕੁਰਾਨ ਪਾਕ ਦਾ ਇੱਕ ਹੋਰ ਮੁਕਾਮ ਸੁਣ ਲੋ, ਫਰਮਾਇਆ ਲਕਦ ਰਜ਼ੀ ਅੱਲਾहु अनिल मुमिनीन। फिर कह दियो लकद रज़ी अल्लाहु अनिल मुमिनीन इज़ युबायिऊनका तहता अश-शजरति फ़अलिम मा फ़ी क़ुलूबिहिम फ़अंज़ल अस-सकीनता अलैहिम वअसाबहुम फ़तहन क़रीबा। पता मुकाम कदों नाज़िल होया? हुदैबिया दा मुकाम है। मेरे पैगंबर दे 1400 यार असरा मदीने तो हराम बन के हुदैबिया दे मुकाम ते पहुंच जाते ने ते मक्के वालियां ने अगों एक अपना सफीर भेजिया डायरियां लैन वास्ते, CID वास्ते। एदा नाम उर्वा बिन मसूद सकफी है। आंदे ने उर्वा तू बड़ा जहादीद आदमी है, बड़ा अकलमंद ते तना आदमी है, तू बाहर दे मुल्कां च अगे भी गया है, जा जा के जरा डायरियां ते लैके आ। उर्वा आउंदा हुदैबिया दे मुकाम ते आन के वेंदा मेरे पैगंबर दे यारां दी होबदारी वेंदा, नबी दे यारां दी दिलदारी वेंदा, मेरे नबी दे यारां दी रवादारी वेंदा, इन्हां दी मुहब्बत अकीदत वेंदा, इन्हां दा प्यार वेंदा। मैं कुर्बान जावां ते वेखदा ही रह जांदा। मेरे आका वुजू करदे ने ते वुजू वाला पानी सियाबा जमीन ते नहीं डिगण देंदे। मेरे आका थुकदे ने ते थुक भी सियाबा जमीन ते नहीं डिगण देंदे। जदों ए वेख के वापस जांदा मक्के वाले आंदे ने ओए उर्वा की वेख के आया? उर्वा कहंदा मैं बड़े बड़े मुल्कां ते बड़े बड़े बादशाहां नूं मिलिया, मैं जिवें दे सिपाही मुहम्मद दे वेख के आया, मैं किसे मुल्क दे बादशाह दे सिपाही एवें दे वेखे ही नहीं। ओए कहे उर्वा सकफी कुरैशां नूं जागे, मैं शाहां दे शाही दरबारां नूं डिठा, ज़माने च ऐसी मिसाली नहीं मिलती जिवें मैं मुहम्मद दे यारां नूं डिठा। वुजू कतरे गिरदे ओ भज भज के पकड़ल, मुहब्बत नल मल दे रुखसारां नूं डिठा। किरे ना थुकदी एक छिट भी ज़मीं उते, मैं ऐसा कदी भी प्यारा न डिठा। हुदैबिया दा मुकाम इतलावां पहुंचदियां ने हजरत उस्मान नूं शहीद कर दिता गया है ते मेरे पैगंबर फरमांदे ने आओ मेरे हाथ ते बैत करो कि उस्मान दा बदला लैन तो बगैर वापस जाना। औची बोलो वापस जाना नहीं जाना, उस्मान दा बदला लैन तो बगैर वापस नहीं जाना। आओ मेरे हाथ ते बैत करो। अल्लाह अल्लाह इधर मेरे वाल वेखो, मेरे वाल वेखो। इस तरह हाथ मेरे नबी दा उत्ते हाथ अबू बकर दा उमर उस्मान अली दा आया। 1400 सहाबा दा हाथ नबी दे हाथ ते आया। उतो आवाज आउंदी है इन्नल लजीना युबायिऊनका इन्नमा युबायिऊनल्लाह। तेरे हाथ ते नहीं कीती है ना मेरे हाथ ते कीती। क्यों जी सैयद अमजद शाह साहब? अल्लाह ने मेरे हाथ ते बैत कीती। अगे तुझी अजमत सुनो, यदुल्लाह फौका ईदीहिम, महबूबा इन्हां दे हाथ तेरे हाथ दे उत्ते ने ते मेरा हाथ इन्हां दे हत्थां दे उत्ते। हुण जेड़े हाथ रसूलुल्लाह ते अल्लाह दे हत्थां दे दरमियान आ जाण, उच्ची बोलो जहन्नम च जा सकदे ने? और निक्के वाले गज के बोलो जहन्नम च जा सकदे ने? नहीं जा सकदे। हाथ तेरे ते जो हाथ रखन, इधर मेरे वाल देखो, मेरे वाल सारे
ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے اوپر اونا دے ہاتھ ہے ساڈا اے سانو بڑے پیارے روضہ پاک نبی دے اندر ملے مقام جنانو قرآن کہندا جڑے نبی نو دی کشتی چ بہ گئے او جنتی نے تے جڑے نبی دے روضے چ سو گئے اونا دے بارے چ شک کرنا اونا دے بارے چ تبرہ کرنا رب کبریا دی قسم کھا کے کہنا حضرت امام جعفر کہہ دیو رحمت اللہ علیہ جنہ دے ناتے فقہ جعفری ہے وہ پتہ کی کہندے نے آندے نے انہاں دا قول سن لو جعفر صادق جنہاں نو صادق بھی ابو بکر صدیق دی وجہ تو کیا جاندا ہے آندے نے والدتنی ابو بکر مرتین ابو بکر نے منو 2 دفعہ جنم دیتا ابو بکر میرا داتا بھی ہے تے ابو بکر میرا نانا بھی ہے اپنی زبان چو کہندے نے اللہ میں جعفر امام ابو جعفر کہنا وا اللہ میرے دل دے اندر میں اگر ابو بکر و عمر نو اپنا ولی نہیں مندا تے میں اونا دے نال محبت بھی کرنا تے اپنا ولی بھی مننا اگر اونا دے خلاف میرے دل چ کوئی بغض ہوئے اللہ قیامت دے دن منو محمد دی شفاعت نصیب ہی نہ کری یہ کون کہہ رہے ہیں جنہ دے نام دے فقہ جعفری ہے وہ بول دے نہیں وہ سمجھ بھی آن ڈائی جی کہ ایویں ہی بس تو آنا کہ وہ معاذ اللہ ابو بکر ہے عمر ہے معاذ اللہ اب دیکھ لے رب نے اوتھے سوا دیتا ہے جڑا جنت دا ٹکڑا انا وابو بکر و عمر خلقنا من تربت واحدہ وفیہا نطفہ آقا فرماندے نے میں کہ ابو بکر و عمر ایک کوئی مٹی چو پیدا ہوئے ہیں ایک کوئی مٹی چ دفن ہوانگے ایک کوئی مٹی چو اٹھائے جاوانگے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا نخرا جس مٹی چ بندہ دفن پیدا ہوندہ ہے اسی مٹی دے وچ دفن ہو جاندہ ہے میں کہنا ابو بکر و عمر دی مٹی بھی رب نے جنت چو لئی ہے تے میرے علامہ احسان دی مٹی بھی رب نے جنت چو لئی وہی پہ پہنچی خاک جہاں کا خبیر تھا 35 ہجری حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی قبر بنی اہلوے مصطفیٰ میں بنا مزار آپ کا یار نبی مر کر بھی دم پر بدانا واہ جی واہ سبحان اللہ اور میرے بھائیو حضرت علامہ شہید دی قبر 35 ہجری حضرت عثمان دی قبر بنی تے اس تو بعد 10,000 صحابہ نے جنت البقیع دفن کتنے ہزار اور بڑے بڑے کبائر تابعی بڑے بڑے امام نبی علیہ السلام فرماندے نے قیامت نو سب تو پہلے میری قبر پھٹے گی اس تو بعد ابو بکر دی پھر عمر دی پھر دعا نو لے کے میں بقیع دے قبرستان جاواں گا اللہ اکبر ہن حضرت عثمان دی قبر کنی ہجری بنی 35 تو بعد حضرت علامہ احسان دی قبر جتوں پٹی گئی ہے نا اتھوں تھلیوں کوئی میت بھی نہیں نکلی کیونکہ اہل حدیث دا عقیدہ ہے جڑا اپنی اکھاں نال ایمان دی حالت نبی دے چہرے نو تک لیندا اونوں قبر دی مٹی بھی نہیں کھاندی تے جنوں قبر دی مٹی نہیں کھاندی اونوں جہنم دی اگ کیویں کھائے گی وہ بول دے نہیں جہنم دی اگ کھا سکدی اونوں جاؤ اگلے دن دی گل ہے مدینے دے اندر کوئی انڈر پاس بن رہا سی اتھوں ایک قبر پٹی گئی پیغمبر دے صحابی دی میت دوویں ہی نکلی ایتھوں نا ایتھوں رکھ کے خون اس طرح چل رہا سی تازہ خون بہ رہا سی جڑے پیغمبر دے یار ہوندے نے انہاں نو قبر دی مٹی بھی نہیں کھاندی رب مٹی وال وہی کر دے نے مٹی اے میرے نبی دا یار آ رہے دا گوشت نہ کھائی تے مٹی آندی اللہ میں کیویں کھا سکنی ہے میں اپنی آنکھاں نال تیرے محبوب نو ویکھیا سبحان اللہ بول دے نہیں پھر پیغمبر دے صحابہ دے تبرہ کر دے ظالموں تانوں حیا نہیں ہوندی اج بھی
وہ جڑا مسکن ہے جتھے ابو بکر عمر ستے نے ماں بین بیتی و منبری روزتم من کڈ حوالہ کیویں کڈے گا اتوں وہ بول دے نہیں کو کڈ سکدا نہیں کر سکدا اپنے گلیس سینیاں چو کر سکنا ہے ماتمی جلوسا چو کر سکنا ہے اپنی مجالس چو کر سکنا ہے امام واحیہ چو کر سکنا ہے نہیں کر سکتا اما عائشہ دے حجرے چو نہیں کر سکتا نہیں کر سکتا مدینے چو نہیں کر سکتا نہیں کر سکتا قرآن چو نہیں کر سکتا نہیں کر سکتا وہابیاں دے سینے چو نہیں کر سکتا کائنات دے اندر لے آؤ کو وکھاؤ کو ایسا سانو دکھاؤ تو صحیح نا کو ہے تو وکھاؤ بڑا زور لاندے نے لیکن اتھے نام لکھے نے بار بار پہلا نام میرے محبوب دا دوجا ابو بکر دا تیسرا روضہ پاک نبی دے اندر سبحان اللہ اللہ قوم سبحان اللہ نہیں آندی روضہ پاک نبی دے اندر ملے مقام جنانو کفر و رین اونا دے دشمن نہیں مقام انانو میرے بھائی یہ پیغمبر دے یار نے آقا دے پروانے نے نبی دے دیوانے رضوان اللہ علیہم اجمعین میرا تے عقیدہ نہیں بلکہ قرآن دا عقیدہ ہے جیڑا نبی دے یاران دا دشمن ہے میرا نبی او دے واسطے 70 مرتبہ بھی دعا کرے رب نے پھر بھی انہاں نو معاف نہیں کیتا وہ بول دے نہیں استغفر لہم او لا تستغفر لہم سونیا اے جنہ جدے دل دے اندر میرے تیرے یاران دا بغض سی جڑا بکواس کردا سی میں عزت والا اے ذلت والے سونیا محبوبہ 70 مرتبہ بھی تو اے دے واسطے بخشش منگے گا میں معاف کرنا ہی نہیں کوئی اتھے ہی بس نہیں میر پوریو نکے والیو اللہ دے نے میرے محبوب پیغمبر میری گالے کو ہور تیان نہ سن لے اللہ جی کی ہے فرمایا میں رب نے اعلان کر دیتا ہے سونیا محبوبہ تو اے دی قبر تے اتے کھلو کے آج تو بعد دعا بھی نہیں کرنی جڑا تیرے نبی دے یاران دا گستاخ ہے اب ایک لائنو قبر چو کڈ کے نبی نے اپنی یہ منہ چ لب بھی پائی ہے نبی نے اپنی قمیض بھی پائی ہے اے لب او لب ہے جڑی کوڑے کھواں چ ڈگدی ہے تے مٹھے کر دیندی ہے عبداللہ بن عتیق دی ٹوٹی پنگلی تے لگدی ہے ہڈی جوڑ دیندی ہے جابر دی ہانڈی چ ڈگدی ہے 1300-1400 دا لشکر کھا جاندا ہے روٹی تے بوٹی نہیں مکدی اے لب ابو بکر دی ایڑی تے لگدی ہے زہر ختم ہو جاندا ہے علی دیاں اکھاں تے لگدی ہے اکھاں نو شفا مل جاندی ہے میں قربان جاواں اے لب اج عبداللہ بن ابی دے منہ چ وی پئی ہے سونیا اج تیری لب نے بھی کم نہیں کرنا اج تیرے جنازہ پڑھان نے بھی کم نہیں کرنا اج تیریاں دعائیاں بھی بے اثر نے اج تیرے جسم نہ لگن والا کپڑا بھی بے اثر ہے کیوں اے دے سینے کے اندر تیرے صحابہ دا بغض سی یہ منافق بے ایمان نے کیا سی نا میں عزت والا نبی دے صحابہ وہ بول دے نہیں یار کی ہویا معاذ اللہ کیا ہے کہ نہیں بول دے نہیں یار میں تے انجے میں کے خوج کی تقریر کرن دیا کیا ہے نا جدو حضرت عبداللہ بن ابی دا بیٹا سی انہیں کیا سی اللہ دے رسول کسے نو حکم نہ دے آجے میرے باپ نو قتل کرن دا منو دے آجے منو یہ جے کہے نے ماریا ہو سکتا باپ دی محبت غالب آجے منو حکم کرے آجے تو آتی زبان نہ لو اجے حکم بعد جدا ہوئے گا میرے باپ دی گردن پہلے تھوڑے قدمہ چوئے اور صحابہ نے مصداق بن کے بخایا ہے مصداق بن کے ویکھ لے حضرت عبیدہ ابن جراح رضی اللہ تعالی عنہ نے انہاں نے اپنے باپ نو جہنم واصل کر دیتا ہے قربان جاواں
اے ویکھ لے آسمان تے ہل چل مچ جاندی ہے، اللہ اے کی ہو گیا ہے، بیٹے نے باپ نو تلوار مار کے قتل کر دیتا ہے، دوسرے پاسے بدر دا میدان ہے تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا عبد الرحمن کی آندا ہے، ابا جی بدر دے میدان دے اندر تسی بار بار میری تلوار تھلے ہوندے رہے، میں تھانوں باپ سمجھ کے معاف کر دیتا سی۔ تے ابو بکر صدیق آندے نے پتر ہن تے ویلے ہی گزر گئے نے، اگر کدی میری تلوار تھلے تو آ جاندا میں تینوں پتر سمجھ کے معاف نہیں سی کرنا، نبی دا نام فرمان سمجھ کے تیری گردن تن نالوں جدا کر دینی سی۔ تے پھر قرآن نے نقشہ کھچیا، اب ویکھ لے احد دے میدان چ حضرت موسیٰ بن عمیر شہید ہوندے نے، بدر دے میدان چ موسیٰ بن عمیر دا بھائی ہوندا قیدی ہو کے، تے موسیٰ بن عمیر اللہ دے رسول نو کی آندے نے اپنے بھائی دے بارے چ، محبوب جی اے جڑا میرا بھرا ہے، بھرا نہیں آکھیا، اے جڑا بندہ ہے ایدی ماں بڑی امیر ہے، اینو ایویں نہ چھڈیا جے۔ تے موسیٰ بن عمیر دا بھرا آندا ہے، اوے موسیٰ تو میرا بھائی نہیں، تے آندے نے تو بھائی نہیں، اے میرے بھائی نے جنہ میرے نال کلمہ پڑھے۔ ویکھ لے نبی دے صحابہ نی قرآن کی آندا پیا، اللہ فرماندے نے لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم اولئک کتب فی قلوبہم الایمان۔ تو آنا بدل کے رب آدھے نے میں انہاں دے دلاں تے ایمان منعقد کر چھڑیا، کی کر چھڑیا؟ اور بولو ایمان لکھ دیتا ہے، کتے آندے نے اللہ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمُ الْإِيمان، اللہ آندے نے میں ایمان دی سرخی دے نال، ایمان دے میک اپ دے نال اپنے صحابہ دے دلانوں مزین کر دیتا ہے۔ تو بکواس کرے بدل گئے، وہ بول دے نہیں، ایتھے بھی اللہ فرما رہے ہیں، اگے اللہ فرماتے ہیں وَأَيَّدَهُمْ بِرُوحٍ مِّنْهُ وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا رَضِيَ اللَّهُ عَنْهُمْ وَرَضُوا عَنْهُ۔ فرمایا میرے محبوب جی اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اب ایک لے میں قربان جاواں، عمر بن جموح نبی دا ایک صحابی ہے، لنگڑا جیا، لنگڑا سیا لات تو معذور ہے، تے جدو احد لگے نے نا صحابہ جان تے اپنے مڑیاں نال لڑ پیا، کہنے لگا گل سنو تو ہم انہوں بدر چ بھی نہیں جان دیتا، احد میں جانا جی پاویں تسی سارے اتنے رہو۔ اللہ دے رسول کو فیصلہ آ گیا، آندا اللہ رسول جو مرضی ہو جائے میں جانا ہی جانا احد۔ لات تو لنگڑا صحابی ہے، لنگڑا معذور ہے، اجے نام ہی جاندا تے دا عذر قبول سی، لیکن میں اپنے مڑیاں نال لڑ کے دھکے نہ پائی، احد دے میدان چ تو شہید ہو گئے۔ ہن ایدی میت نو جدوں اونٹنی تے رکھیا نا اونٹ تے، تو انہوں مدینے وال ٹور دے نے، اونٹ ٹور دے ہی نہیں، مدینے والا ہوندا ہی نہیں۔ صحابہ نے فرمایا نا لے چلو مدینے، تے مدینے والا ہوندا ہی نہیں۔ آپ نے دے بیٹیاں نو بلایا، فرمایا تھوڑی ماں کتھے وے؟ اللہ رسول ہوتے گھر ہے۔ آپ آئے پوچھیا، انہیں کرو نکلن لگیا کوئی دعا تے نہیں سی کیتی، تے انہاں دی بیوی کی آندی ہے محبوب جی اے باہر لے دروازے چ کھلو کے آندا سی اللہ مینوں واپس گھر لے کے نہ آئی، مینوں واپس گھر لے کے نہ آئی۔ اے نبی دا صحابی ہے، تے آقا فرماندے نے اینو احد دے قبرستان چی دفن کر دیو، تے میرے آقا فرماندے نے اے دے بچیاں نو او میرے صحابیو
میں تھوڑے باپ نو وینا پہ اپنی کھانا وہ اپنے لنگڑے پن نہ جنت دی زمین نو روندا جا رہا ہے ویکھ لے نبی دے صحابہ نہیں تو آنا بدل گئے ایک ہور ویکھ لے ایدہ نا جلیبیب احد دا اعلان ہوندا ہے جے 2-3 دن ہوئے نے شادی نو تے احد دا اعلان ہو گیا تے اجے چاہ بھی پورا نہیں ہویا تے پہلو کو رشتہ دیندہ ہی نہیں جے ملے ہے تے احد دا اعلان ہو گیا ہے یہ نہیں کیا کو جنگا پڑیاں ہونیاں نے پھر ٹوڑ جاگے نہیں تلوار میان چو کڑی ہے ایک پاسے بیوی ہے ایک پاسے آمینہ دلال نے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے قرآن کی اندہ کل انکان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترزونها احب الیکم من اللہ ورسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین صحابہ دا عقیدہ ایک پاسے ماں باپ ہوئے ایک پاسے بیٹے ہون پائی ہون رشتہ دار ہون بیویاں ہون مالو منال ہوئے جاہو جلال ہوئے ایک پاسے دنیا دا شیم و زر ہوئے ایک پاسے آمینہ دا لال ہوئے رب ذوالجلال ہوئے سارا مال جاندہ جائے جاہو جلال جاندہ جائے مالو منال جاندہ جائے سارا جگ جاندہ جائے ساری کائنات جاندیے جائے نہ رب کائنات جائے نہ امام کائنات جائے اللہ اللہ ان بیوی ایک پاسے وے صحابہ دا کینا کی میں تنوار دیواں میں منوار دیواں اللہ توانو بھی نبی دے یاران دے لڑ لائے آمین کہہ دیو آمین حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے ان اللہ نظر فی قلوب العباد اللہ دینے حضرت عبداللہ بن مسعود فرمان جننے بندے گزر گئے نے نا جننے ہیں وہاں جننے اوڑے نے اللہ نے ساریاں دے دلان چے چان کے ویکھیا فوجد قلب محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے پوری کائنات دے بندیاں دے دلاں چ منو دل پسند آیا تے آمینہ دے لال دا سبحان اللہ میں انہاں نو چوک کے نا اپنا رسول بنا لیا اپنا نبی بنا لیا اللہ نے وَنَظَرَ بَعْدَ قَلْبِ مُحَمَّدٍ اس تو بعد میں پھر اپنے نبی دے دل تے اندر جھانکن تو بعد نا پسند آؤں تو بعد پھر میں پوری دنیا دے بندیاں دے دلاں چ جھانکیا تے منو دل پسند آئے تے نبی دے صحابہ دے آئے فَجَعَلَهُمْ وُزَرَاءَ نَبِيِّهِ میں انہاں نو چک کے اپنے نبی دے وزیر بنا دیتا کیوں اے اللہ دے دین واسطے لڑدے میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں چن نو وی کر کے تو کھنوار دیواں ایسے پھول تو چمنوار دیواں میں ایسے نبی تو وطنوار دیواں میں اولاد پہل پائیوار دیواں سنے بیویاں باپ مائیوار دیواں میں سردار جگ تو میں جگوار دیواں میں او دی جتی تو پگوار دیواں ویہلائی سے آبی 7 کافر جہنم رسید کر دے خود بھی شہید ہو تے نبی نو ایدنا پیار بڑھا ہے کالا جہا سی ایڈا سونا بھی نہیں سی سبحان اللہ
سبحان اللہ. انہاں کالیاں نو کتنی عظمت ملی, چلتے مکے دیاں گڑیاں چ جتیاں دا کھڑاک جنت جا. تے آقا نے آدری لائی ہے احد دے میدان تو بعد. مینوں کیڑے ویلے یاد آیا احد دا میدان ہے تے ایک وقت ایسا بھی آیا آقا فرماندے نے جبل رمات سامنے ایک پہاڑی ہے چھوٹی جی ہن ہو گئی ہے. اے درہ صحابہ نو کیا تساں نہیں چھڈنا, 70 صحابہ نو کھلار دیتا ہے, فتح ہو جائے شکست ہو جائے درہ چھڈنا نہیں. بولیا جی نہیں. ویکھیا کافر اگے لگ کے دوڑ پہ فتح ہو گئی ہے. صحابہ نے وہ درہ چھڑ دیتا کہ ان پہ فتح ہو گئی ہے, میدان چھڑ کے نس گئے نے. چند صحابہ اتنے کھڑے رہے. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ جے مسلمان نہیں ہوئے, انہوں نے بیک سیڈ تو حملہ کیتا ہے. جڑے صحابہ درے دے موجود سن شہید کر دیتے ہیں. 70 صحابہ شہید ہو گئے. میرے نبی دے دندان مبارک بھی شہید ہو گئے. لوہے دی خود میرے پیغمبر دے سر مبارک چ کھب جاندی ہے, لیکن میرے پیغمبر دے یاراں دی یہ غلطی جیڑی ہے, عرشاں تو آواز آندی ہے میرے محبوبہ فبما رحمت من اللہ لنت لہم لانفضوا من حولک وَلَوْ كُنْتَ فَزًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ. اللہ نے محبوب جی درگزر کرو, معاف بھی کر دیو, دینا واسطے بخشش بھی منگو. وہ بول دے نہیں. اے قرآن دی آیت جڑی ہے نا اس واسطے نازل ہوئی کہ سونیا درگزر بھی کرو, معاف بھی کرو, انہاں واسطے بخشش بھی منگو. تے جدوں بھی کوئی کام ہوئے سونیا انہاں نال مشورہ بھی کر لیا کر. فائزہ عزمت فتوکل اللہ, بھروسہ انہاں تے نہیں کرنا, وہ میرے تے کرنا. سبحان. ہونے ہی پتہ لگ جلیبی کتنے پئی, کہنے لگے جو ایک صحابی نا وہ اتھوں دا لاشا پیا جی, اس طرح 7 کافران دے لاشے دوالے پئے نے تے درمیان 14 پیا. آپ نے نہیں فرمایا دی لاش نو اٹھا, آپ خود گئے چل کے نا, آپ نے جا کے حضرت جلیبین دی میت نو اپنے بازواں تے اٹھایا. تے مسند احمد دے الفاظ نے نبی علیہ السلام دی آنکھاں جو آنسو جڑے نے نا جلیبین دے سینے تے ڈگ دے نے پے تے نالے آندے نے ہاذا منی وانا منہو جلیبی, تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں. یہ 3 دفعہ فرمایا, تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں, تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں. تے نال میرے پیغمبر دی قبر چ خود داخل ہوئے, دوویں گوڈے موندے مار کے نبی نے دی میت نو لاہ چ رکھیا. تے ابو بکر آندے نے رنگ دا تے کالا ہے پر سارے دے نمبر لے گیا. آپ نے گھر گئے مدینے جدوں داخل, سب تو پہلو دے گھر میری بیوی نو مبارک دیتی تے نال ہی ویڑے چ کھلو کے نا نبی علیہ السلام نے ادھر میرے والے ویکھو اپنے نبوت والے ہاتھ چکے, آندے نے اللہم صب علیہ الخیر صبا ولا تجعل عیشھا قدا قدا. عائشہ والیا میرے جلیبی دے رزق چ فراوانی عطا کر دے. سبحان. میرے جلیبی دے رزق دے اندر فراوانی عطا کر دے. مدینے دیاں ساری عورتاں دیاں نے جو مدینے دی قحط آوندا سی کدوں بھی آٹا کھان واسطے نہیں سی لبدا, پورا مدینہ جواں دا آٹا کھاندا سی تے جلیبیب دے گھروں کھاندا سی. اے پیغمبر دے صحابہ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. پیغمبر دے صحابہ والا عقیدہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ ہدایت کدوں ملے گی؟ ان تطیعوہ تہتدوا. ہدایت یا نبی دے صحابہ دے عقیدے چ عمل کرنا ملے گی یا پیغمبر دی اطاعت کرنا ملے گی. ہن کنے صحابہ تعداد 1,44,000 کم و بیش.
ماشاءاللہ عقل مند دنا سمجھدار بندے کاروباری آئے کوئی دسو کہ صحابی نے کسی امام کی تقلید کی تھی دس دیو کوئی صحابی ایک مقلد بخا دے آخری صحابی کدوں فوت ہے پتہ جی بولو تو صحیح کی ہوئے 110 ہجری صرف چول کھا کے لمحے پہ رہی تھے بولو بھی اب کنے 110 ہجری تھی نبی علیہ السلام کدوں فوت ہوئے 11 ہجری دے اوائل یہ صحابی نبی دی وفات تو بعد 99 سال زندہ رہے حضرت امام ابو حنیفہ دی پیدائش کدوں ہوئی 80 ہجری تے جدوں صحابی دنیا تو گیا تو امام ابو حنیفہ دی عمر 30 سال تقلید کرنی تے دور دی گل ہے کوئی امام ابو حنیفہ نہ ایک ملاقات ہی ثابت کر دے بس حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ ساڈے واسطے واجب الادب نے احترام نے ہی گستاخی نہیں کرتے انہاں دی جُتی دی خاک ساڈیاں اکھاں دا سرما ہے بھائی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ واجب الادب نے واجب الاحترام نے امام شافعی رحمت اللہ علیہ امام مالک امام احمد ابن حنبل واجب الادب واجب الاحترام نے لیکن ساڈا عقیدہ کی ہے واجب الاطاعت دنیا دے اندر ذات ہے صرف محمد دی ذات ہے کسی امام دی ذات نہیں اطاعت صرف آمینہ دے لال دی ہوئے گی اتباع صرف آقا دی ہوئے گی پوری دنیا دے امام میں آقا دی جُتی تو قربان کر دیں آقا پھر بھی ادا نہیں لیکن امام صاحب 30 سال دی عمر ہے تقلید دور دی بات ایک ملاقات ثابت کر ایک ملاقات صرف ایک 2000 نہیں ایک کسے ایک صحابی نے ملاقات ثابت کر فی صحابی دا 1 لاکھ روپیہ میں ذاتی جیب چو انعام دیا کیوں باجوہ صاحب ٹھیک 1 لاکھ روپیہ فی صحابی دا جنہیں صحابہ نا ملاقات ثابت کرو گے نا صحیح سند نا کیوں جی مولانا 1 لاکھ روپیہ تقلید تے بات نہیں کر قرآن کہندا ہے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ جنہاں نے انہاں دی پیروی کی تھی نا تنہاں دی اللہ نے میں انہاں تے بھی راضی ہے میں انہاں تے بھی آقا نے کی فرمایا سی تھوڑا جا ٹچ دینا چاہنا توجہ ہے نا میری امت دے 73 فرقے بنی اسرائیل دے وَتَرْ كُلُّهُمْ فِي النَّارِ سارے جہنم چے اِلَّا مِلَّةً وَاحِدًا ایک کوئی جنتی صحابہ کہنے اللہ جو قالوا من ہی ہے یا اللہ وہ کیڑا ہے ایک جنتی نشانی پہچان فرمایا قال ما انا علیہ واصحابی جدے تے میں تے میرے صحابہ جدے تے میں تے میرے صحابہ ماشاءاللہ بڑے بڑے عقل مند بندے بیٹھے ہو یار نبی پاک دی قبر پاک مدینے چ ایسی کہ نہیں ایسی نبی دی قبر نالوں اونچی قبر کائنات چ کسے دی ہے نہیں صحابہ نے اس قبر دا طواف کیتا ہے نہیں اس قبر تے اچھاڑا چاڑیا ہوئے نبی پاک دی قبر نو غسل دیتا ہوئے عرس کرایا ہوئے کوئی میلہ کرایا ہوئے بولو تے صحیح کدی قوانی کرائی ہوئے بولو ایک کام اگر صحابیاں نہیں کیتے تے اج دے وہابیاں بھی جڑا عقیدہ صحابیاں دا اوہی عقیدہ اج دے وہابیاں دا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ کسے صحابی نے نماز تو پہلے نیت نہیں کی تھی 4 رکعت نماز پیچھے امام دے منہ کعبے شریف پنڈ نکا میرپور آزاد کشمیر لیکن صحابی نے کی تھی نیت دسو بولو بھی کسے صحابی نے جنازے دی نیت نہیں کی تھی تے اسامی بولو کسے صحابی نے حضرت امام بخاری رحمت اللہ علیہ فرماتے نے لم يثبت عن احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم انه لا يرفع يديه نبی دے کسے صحابی کو رفع الیدین دا ترک ثابت نہیں کسے صحابی بھی رفع الیدین کرن تو بغیر نماز نہیں پڑھی تے کسے وہابی بھی نہیں پڑھی حضرت ابو ہریرہ فرماتے ہیں فی کل صلاۃ یقرأ ہر نماز کے اندر قرات تو مراد کی ہے سورۃ فاتحہ کسے صحابی نے فاتحہ تو بغیر نماز نہیں پڑھی تے وہابیاں بھی نہیں پڑھی کسے صحابی نے جنازے
جنازے دے اندر فاتحہ تو بغیر نماز نہیں پڑھی. حضرت نافع آندے نے میں حضرت عبداللہ بن عباس دے پیچھے نماز پڑھنا وا, جنازہ پڑھنا تے انہاں جنازے دے اندر سورۃ فاتحہ پڑھی. حضرت نافع آندے نے میں ابو ہریرہ دے پیچھے عید دی نماز پڑھی. پہلی تکبیر دے اندر تکبیر اولا تو علاوہ 7 تکبیراں سن تے دوجی رکعت دے اندر تکبیر اولا تو علاوہ 5 تکبیراں سن. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے پوری زندگی ایک ویتر پڑھیا تے وہابیاں بھی ایک ویتر ہی. حضرت عثمان نے بھی ایک ویتر پڑھیا تے اساں بھی ایک ویتر. حضرت ابو موسیٰ شری نے ایک ویتر پڑھیا تے اساں بھی ایک ویتر پڑھیا. تے میں تے فیض الباری مولانا انور شاہ کاشمیری آندے نے پوری زندگی میں ایک ویتر والی حدیث دا رد کردا رہا تے میں ایک ویتر والی حدیث دا رد نہیں کر سکیا. حضرت علی دیگر صحابہ نے مصنف ابن ابی شیبہ اٹھائی ہے اور تقریباً 11 صحابی نے, حضرت علی شامل نے, برا بن عازب بھی شامل نے, دیگر جلیل القدر صحابہ نے جنہ جرابہ تے مسا کیتا ہے. صحابیاں بھی مسا کیتا ہے تے وہابیاں بھی. وہ کر دیو کہ نہیں بولتے چھٹو مرو. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ. کہڑے ویلے مولانا شیخ زبیر علی زئی منو یاد آئے, میں انہاں دے مقالات نو پڑھنا سا پیا. آندے نے میں دنیا دی ہر کتاب نو چھانیا پڑھیا صحیح سند دے نال, مینوں کتوں بھی نہیں ملیا کہ کسے صحابی نے ناف تے ہاتھ بن کے نماز پڑھی ہوئے. میں تے تھے دلیل دینا چاہنا, آخری نماز میرے عمر نے پڑھائی ہے تے 6 کھنجر مارے نے ابو لولو نے کتے نافتے. میرا سوال ہے اگر عمر نے ہاتھ نافتے بنے سنات زخمی کیوں نہیں ہوئے؟ بولو کو سمجھ بھی ہون رہی ہے کہ بس ہے نہیں. حضرت عمر نے ہاتھ نافتے بنے سن, کھنجر 6 نافتے وجے. جی ہاتھ اتے سن ہو سکتا ہے ایڈا ڈونگا زخم نہ ہوندا ناف والا, جدو دودھ پلایا جاندہ ہے دوائی پلائی جاندی ہے ناف تے زخم را باہر آ جاندی ہے. اگر حضرت عمر نے ہاتھ ناف تے بنے سنات زخمی کیوں نہیں ہوئے؟ ہتھاں دے اتے تے لکیر بھی نہیں آئی, پتہ ہے چل گیا کھنجر ناف تے وجے نے, ہاتھ عمر نے سینے تے بنے سن. اگے آنا میں آگے چلا. اگر فاتحہ پڑھنے صحابہ نے پڑھی ہے وللضالین کے آمین بھی صحابہ نے اونچی آکی ہے. آج بھی مدینے دے اندر صحابہ دی آل اولاد موجود ہے. اللہ تینوں مسجد نبوی تے مکے چ لے جائے آج بھی آمین اونچی ہوندی ہے. آقا فرماندے نے آمین. حضرت علی آندے نے رضی اللہ تعالیٰ عنہ اسی آمین ایڈی اونچی آندے سا مسجد نبوی دا چھت کھجور دے پتیاں دا سی, ساڈے آمین کہن دی وجہ تو کم جاندا سی. جیڑا بندہ آمین اونچی آندا ہے غفر لہو ما تقدم من ذنبہ, اللہ دی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دیندا ہے. صحابہ دا کیتا کہ سن, جدوں رکوع تو اٹھنے کی پڑھنے ہو, کی پڑھدے ہو؟ ربنا ولکل حمد بھی صحابی دا عمل. صحیح بخاری ہے, الائٹ بند کر دے. صحیح بخاری ایک صحابی پیچھوں آیا ہے, دوڑیا کاری کاری نماز نہ ملتا ہے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے کہا سمی اللہ لمن حمیدہ انہوں سا چڑیا جی حمدہ ربنا ولکل حمد حمدن کثیرا طیبا مبارکا فی. میرے پیغمبر دے کان پاک سے آواز پہ جاندی ہے. سلام پھیرا کون سی جنہیں کلمے کہے میں اس آبی اندر میں قبرا گیا کہ اللہ دے رسول ڈانٹنا میرے کو اونچی پڑے گئے نے. فرمایا کون سی جنہیں کلمے کہے نے؟ سونیا محبوبہ میں کہے نے. فرمایا جدو تو کلمے کہہ رہا سا میں محمد نے اپنی آنکھاں نہ ویکھیا آسمان تو تیاں تو اتے 40 دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے انہاں کلمیاں دا ثواب لکھن آئے سن. اوے اج بھی اس حدیث دے مطابق 39 فرشتے آوندے نے پر آوندے وہابیاں دی مسیتیں نے. ساڈے تو علاوہ یہ دعا پڑھدے ہی کونے. ہاں جاؤ دوسری مسیتیں رکوع تو سیدھے بھی نہیں ہوندے ٹھا سکتے. ہاں میں پیچھے آن کے نماز نہیں میرا ایک منڈا نماز پہ پڑھے وہ رکوع تو سیدھا بھی نہیں ہوندا, رکوع تو سیدھے ڈائریکٹ ہی سجدے جا ہون جان دیا سی. ربنا ولکل حمد سوائے حدیث تو پڑھتا ہی کوئی نہیں. جیڑا عقیدہ 1400 سال پہلے
مدینہ الرسول چ نبی دے صحابیاں دا ہے اوہی عقیدہ اج میرپور دے اندر وہابیاں دا ہے ساڈا بھی عقیدہ اسی رکوع تو بعد پڑھ دیو کہ نہیں ربنا ولک ایک بندہ مینوں کہن لگا مفتی صاحب سانو فرشتے اترتے وکھاؤ تے صحیح آندے 39 فرشتے ہو سانو وکھاؤ میں کیا کملیا میں فرشتیاں نو ویکھ وی لواں آسمان تو اتر دیاں مینوں فرشتے ویکھ کے بھی نہ یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے کیوں ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگ دئی نہیں آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لیا فلک سج دئی نہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا صحابہ دا عقیدہ نوٹ کر حضرت عمر بن خطاب دو کاریاں نو بلاندے نے حضرت ابی بن کعب سیدنا تمیم داری رضی اللہ تعالی عنہ فرمایا لوکاں نو تساں 11 رکعت تراویحاں پڑھانیاں نے صحیح سکے بند سنتے صاحب بن یزید آندے نے اسی عمر دے دور دے اندر 11 رکعتاں پڑھ دے ساں جیڑا بندہ اس دور دے اندر 11 رکعت نماز پڑھتا ہے تراویحاں دی او دا عقیدہ نبی دے صحابیاں والا ہے بولو حضرت حذیفہ نبی دے صحابی نے رضی اللہ تعالیٰ نو ایک بندے نماز پڑھی کالی کالی آندے نے لوٹ جا دوبارہ نماز پڑھ پھر کالی پڑھ دے آندے نے دوبارہ پڑھ پھر انہیں حنفیاں لی نماز پڑھی آندے نے دوبارہ پڑھ وہ پھر وہ نہیں پڑھ دے حذیفہ آندے نے نماز کدوں تو ایویں پڑھنا ہے 40 سال ہو گئے میں نبی دا صحابی آندا 40 سالاں تو ایک نماز بھی نہیں پڑھی ایسے حالت تو مر جاندا تے نبی دی فطرت تے نہیں سی مرنا اس واسطے نبی دے صحابہ رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لهم جنات تجری من تحتها الانہار عد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم پیغمبر دے صحابہ رضوان قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا على ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس اللہ تھانو سارے نو قرآن دے نور نہ تھوڑے سینے نو اللہ منور آمین نبی دے صحابہ خشوع خضوع کرنے والے اللہ دے راج قبولو دے صحیح اللہ دے راج دین والے ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹی بول دے نہیں یہ لکوں بھی لائی پھرتا ہے گلوں بھی لائی پھرتا ہے ٹھوٹا ہاتھ چ پھڑیا ہے کل کھڑکاندا جا رہا ہے لوکاں دیاں مجھاں دے قلعے اٹھاندا جا رہا ہے تے میرپور دے بال ڈراندا جا رہا ہے جمعراتاں منگدا پیا دکان منگدا آ تینو اللہ مدینے لے جائے مدینے دے اندر راجی بینک کے او دے اندر اج بھی میرے عثمان دا کرنٹ اکاؤنٹ کھلا ہے
میرے عثمان نے وہ دوالے کھجوراں لگیاں 1500 باغ ہے وہ دی آمدن حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع ہوندی رہی وہ دی جگہ خریدی گئی ہے میں بلڈنگ ہن بھی ویکھ کے آیا پہلو بھی گیا ادوں بھی ویکھ کے آیا لکھیا وقف فندق عثمان بن عفان وہ بلڈنگ جڑی ہے پوری حضرت عثمان دے نام تے بنی ہے وقف ہے وہ دی سالانہ آمدن 50 ملین ریال ہے 25 ملین ریال اج بھی مدینے دے فقراء مساکین دے یتیماں تے بیوہ عورتاں جو تقسیم ہو رہے ہیں تے 25 ملین ریال اج بھی حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے ہیں مدینے دے بلدیہ دے جڑے دفاتر نے انہاں دے پانی تے بجلی دا بل بھی اج آوندا تے حضرت عثمان دے نام آوندا ہے اینو میں کرامت نہ کہاں تے ہور کی کہاں بول دے نہیں یار کی ہویا جے عبد الرحمن بن عوف نو وینا وا تے اے دے ورگا سخی وی مینوں تاریخ چ نہیں ملدا میرا عبد الرحمن جدو مکے جو گیا ہجرت کر کے پاٹا جیا ٹار دا لباس پایا تے پیراں تو ننگے نے بیوی سوریاں نے کھولئی ہے بچہ بھراواں نے کھولیا سب کچھ کھولیا تے آقا فرماندے نے عبد الرحمن آ گیا ہے جی آ گیا وا سونیا سب کچھ لٹا کے آیا آقا فرماندے نے اوے عبد الرحمن تو کچھ نہیں لٹا کے آیا تو رب کولو جنت پا کے آیا پھر اللہ نے مال انہاں دیتا ہے کور شام دی منڈی چ دوجا اونٹ مدینے چ داخل ہو رہا ہے انہاں دے تذکرے کیتے ہی نہیں جاندے جدو آقا دنیا تو گئے تے نبی دے 9 گھراں دا خرچہ کلے حضرت عبد الرحمن بن عوف نے چکیا ہے فرمایا اس تو بعد میں کلے ہی خرچہ دیاں گا 9 گھراں ہاں 700 اونٹ مدینے چ وڑے تے مدینے دیاں کچیاں دیواراں تے مکان کمن لگ پے حضرت انس نے میں ماں جی عائشہ کو بیٹھا ماں جی فرمانے نے زلزلہ فرمایا نہیں ماں جی عبد الرحمن بن عوف دے اونٹ لدے ہوئے گلے تے مدینے چ داخل ہوئے میں انہاں دے وزن دی وجہ تو کچے کوٹھے کمن لگ پے ایک اونٹ تے 5 من وزن سی سید شاہ جی اچھا ماں جی فرماندی نے اچھا وہ عبد الرحمن جی دے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت اڈاری مارتا داخل ہو جائے حضرت انس نے حدیث سنی سی تے عبد الرحمن کو تیرے بارے جو اماں عائشہ نے حدیث سنائی ہے 700 اونٹ بھول گیا حدیث دی پہ گئی اماں جی عائشہ کو آن کے حدیث سنی اپنے کنا نا 700 اونٹ مدینے دے 4 دروازے ہی کھلار کے بما پلانے اونٹ سامان سارا کچھ اللہ دے راج دے او 2 لاکھ دا بھی اونٹ ہوئے 7 کروڑ روپیہ 700 اونٹ 14 کروڑ تے اونٹاں دا ہی بن جاندا ہے ہاں 5 مان ایک اونٹ تے گل 5 مان نو ضرب دیو نا 700 نہ کتے جاندی ہے گل تے تھانوں ایتھے کہی ہے بھی مسیتے وچ چندا چاہیدا تسی آندا مولویاں دا کم کی منگنا ہو انہاں دا کم کی تے باہر نکل کے آندا مولوی کلم کے مر گیا ہے 1 روپیہ نہیں دیتا نقصان کیتا رب نو تیرے پیسے پسند ہی نہیں انہوں نے دین دی تینوں توفیق ہی نہیں دیتی جدا مال رب نو پسند ہوئے انہوں ہی اللہ دین دی توفیق دیندا ہے گل یاد رکھ لو ورنہ جنہاں دا پسند نہیں وہ خسریاں نو دعا چھڑدا ہے خسریاں ہیں تے جا اوتھے ایک مہینہ خسرا رہندا ہی اونوں دیا جا کدے ٹھیٹھرا چ دعا چھڑدا ہے کدے دعا نبی دے صحابہ دا مال وے کتے خرچ ہو رہا ہے والذین هم لفروجہم حافظون آخری گل سن لو نبی دے صحابہ اپنے جسمانی حفاظت کرنے والے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انها ساءت مستقرا ومقاما والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذین لا يدعون مع الله إلها آخر
ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما نبی دے صحابہ نے ایک بی بی گرفتار کر کے آندی ہے مسجد نبوی تے حاتم تائی دی بہن ہے حاتم تائی دی حاتم تائی دی بیٹی ہے عدی دی بہن ہے رکال میں دے دیتا ہے نا میں وہ پڑھنا پہ حاتم تائی دی بیٹی ہے تے عدی دی صحابہ نے یمن چوئنو گرفتار کر کے آندہ تے میرے والے ویکھے آجے ادھر میرے والے ویکھو ادھر کی ویندے ہو پہ میرے والے ویکھو باہر کی ویندے تقریر میں کر ایسرائے دا سر ننگا تے جگان دے پیر دے سامنے آؤ دیئے میرے نبی نے کمبل پاک مزمل چادرے دے سر تے پا دیتی ہے اینو آندے نے پیر وہ پیر نہیں ہوتے جڑے بیبیاں نو باواں وچ لے کے نچن دے انہاں نو پیر مننا میں تے اونوں پیر منیا عرب دیاں کواریاں عورتاں وچ بھی اتنا حیا نہیں سی جنہ حیا اللہ نے میرے محمد نو عطا کیتا سبحان اللہ بھائی ناچ لیاؤ تے صحیح نبی اما عائشہ دا چھوٹا جا اجڑا تے اودے وچ بھی کپڑا تڑیا مسئلہ پوچھنا ہے اپنے روحانی باپ کو میریو بیٹیوں دے پردے تو پیچھے پوچھو جڑی عورت بیعت کرنے واسطے ہوندی ہے تھلے ہوندی آر پار کپڑا پار ہویا ادھروں بی بی پڑھنا ادھروں آقا نے پڑھنا بیعت ہو ایک بی بی آئی انہیں ہاتھ اگے کیتا انگلاں اگے گئیاں نبی نے اکھاں نوں بند کر دے آپ نے اس عورت نوں نہیں کیا شاہ جی کہ ہاتھ پیچھے کر اما عائشہ نوں کیا عائشہ اس عورت نوں کہا ہاتھ پیچھے کر لے محمد کسی غیر محرم عورت دیاں انگلاں بھی نہیں ویکھنا چاہتا ہاں پتہ نہیں کنوں پیر منے ہیں ایتھوں ملنگنی کٹ کے لے گیا اگے ویچ چھڑی انہیں اگے انہیں لیندی آندا بھی کرامتی ہے اینوں مننا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے دا خیمہ لا دیتا ہے کلمہ پڑھ دیے مسلمان ہو جاندی ہے قرآن سنے اذان سنی ہے آندی ہے محبوب جی میرا پائی شام دے جنگل چ جا کے ڈیرے لائے نے مینوں او دے کو بھیجو میں انہوں جا کے دساں تو کتھے لکدا پھر میں کائنات دے سارے سکون اللہ نے محمد دیاں جتیاں چی رکھ دیتے ہیں سبحان اللہ ادھروں قافلہ آئے گا ادھر نہ بھیج دے نہیں قافلے نہ نہیں جانا جڑے یاراں نے یمن چواندا ہی چھڈ کے ہون گے سمانے سفر بنیا جاندا ہے شام دے جنگل دے قریب پہنچدے نے دوروں ادی ویندا ہے اے تے میری ماں جمی پین صفاہا لگدی ہے اللہ اللہ جنوں میں پل کے چھڈ آیا سا یمن دے اندر تے ایڈے جوان نے جنہاں نے دن رات سفر کر کے آئی ہے آن کے اپنی پین نو اٹھی اتاردا ہے تے سینے نال لا کے آندا ہے پینا گلے شکوے بعد چ نے لڑاں گے بعد چ پر مینوں ایک گل دس ایڈے جواناں نال سفر کر کے آئی ہیں تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں تو مدینے چ رہ کے آئی ہیں اوتھے تیریاں عزتاں بھی محفوظ سن کے نہیں عدی دی بہن کی آندی ہے حاتم تائی دی بیٹی آندی ہے ویرا او عزتاں تے تیرے گھر دی چار دیواری چ نہیں ملیاں جیڑیاں عزتاں محمد دیاں جتیاں چھپا کے آئی ہیں سبحان اللہ او حیا تے میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جڑا یا محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھیا آندی ہے سن میں ویرا اے جڑے وانگ فقیراں نال میرے نہیں آئے
چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑونگے ادھی پنی تک چادراں لٹکن تے گٹے دسن پہ ننگے بیڑیاں دے تھاں کنڈے ٹنگے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے سر تے ٹوپیاں چڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل منہ ذکر خدا دا بولن نہ اکن نہ رجل یہ لے گے سی منو لے آئے نی منو اے ایڈے نی بولے بالے آنکھ چاہ اے نانیوں تکیا اے ایڈے نی کرما والے وے نیرا تو کی اینا دیاں صفتاں سننا ویخ اینا دا چالا ویکھن والا ایکو پیر اینا دا جدا نام محمد آلہ والصلاة والسلام على عباد المرسلين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب ارحمهما كما ربياني صغيرا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب حاجی جلال محروم اللہ انہوں نے قبر جنت کی کیاری بنائے حاجی شبیر صاحب انہوں نے آئندہ پروگرام کروائے اللہ تعالیٰ انہوں نے رزق مال جان چلا برکات نازل فرمائے اور میرے انتہائی پیارے بھائی شفقت صاحب اور دیگر رفقاء اس مسجد دے خطیب حضرت قاری صاحب اور اس مسجد دی انتظامیہ پوری باڈی اللہ سب دیا محنتاں کوشاں کارشاں اللہ قبول فرمائے اور اتنا سونا تو ہاں اللہ کا کار بنایا ہے اللہ دی مثل تھوڑے جنت چ محل بنائے اور جنہ ساتھیاں نے اس مسجد دے بنان چ تعاون کیتا اللہ انہاں دے رزق چ دن دوگنی رات چوگنی ترقی عطا فرمائے جنہیں دوست احباب بزرگ بچے تشریف لے آئے ماما بہنہ بیٹیاں اللہ سب دانا قبول فرما جنہاں نے ساتھیاں نے انتظام و اہتمام کیتا اللہ قبول فرمائے حضرت قاری اپنا آدم صاحب اور دیگر رفقاء قاری عمر فروخ صاحب اس طرح قاری صاحب پیارے سن میری والدہ بیمار نے جنہاں تلاوت کی تھی اللہ تعالیٰ انہوں نے ایمان و اللہ صحت عطا فرمائے اس طرح جنہاں دیا ماما بیمار نے اللہ شفا عطا فرمائے ساڑھے شاہد باجوہ صاحب موسٹ ویلکم تشریف لے آئے اور میرے محترم میرے بھائی میرے مربی میرے انتہائی مشفق میرے ہم اثر ہم نوالا ہم خاندان سارا کچھ ہی ساڑھا ایک کے حضرت مفتی کفایت اللہ شاکر صاحب اللہ تعالیٰ انہاں دی جوانی علم و عمل چ برکت فرمائے صدیقی صاحب دا بیان کرنا اللہ قبول فرمائے بھائی مرتضی صاحب دی والدہ نو اللہ صحت عطا فرمائے تساں احباب دا سننا میرا سنانا اللہ قبول فرمائے اور اس طرح جتنے دوست احباب اس مجمع چ موجود نے جنہاں دے والدین ساڈے سمیت فوت ہو گئے اللہ سب دے والدین دیاں قبراں نوں جنت دیاں کیاریاں بنا اگلے دن میرے بھائی شہباز صاحب فوت ہوئے برادر اللہ صلی اللہ انہوں نے قبر جنت دا بغیچہ بنائے کوٹھے شیر تو دیگر مضافات تو میرپور تو جتنے دوست احباب آئے اللہ سب دا آنا قبول فرمائے ساتھیاں دا حاجی شبیر صاحب دا پروگرام کروانا اللہ قبول کر لے جس مقصد واسطے کروایا اللہ انہوں نے باپ دی قبر جنت دا بغیچہ بنائے اللہم ادخلہ الجنت الفردوس وعیذ من عذاب القبر ومن عذاب النار ربنا تقبل منا انکا انت السمیع سید امجد شاہ صاحب اللہ انہوں نے جوانی علم و عمل چ برکت عطا فرمائے جتنے بھی میری جماعت دے علماء خطبات تشریف لے آئے اللہ سب دانا قبول فرمائے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون
والسلام علی المرسلین.